آج ویکھو نا کنے لوگ جلسے کراندے جلسے کروان والے بھی نماز نہیں پڑھ دے کروان والے خرچہ کر دینے سارا کچھ کر دینے لیکن نماز نہیں پڑھ سویرے فجر کئی مولوی نہیں پڑھ دے میں جلسہ کرانا رہا کی کرا میرے بھائی ساری رات جاگے نماز دا ٹائم ہویا سو گے ساری رات فیس بک ویکھی فجر تو ادھا گھنٹہ 2 گھنٹے 1.5 گھنٹہ سو گئے فجر گئی نبی علیہ السلام نے فرمایا دنیا دا منحوس آدمی ہے جدی فجر رہ جائے جیڑا بندہ فجر پڑھ دے نا اللہ انہوں اپنی زمن دی چادر چ لپیٹ لیں دے تے فجر دیاں سنتا بھی نے نا سنتا کنیاں قیمتی نے فرمایا دنیا کائنات دا سب تو بڑا مالدار آل ورلڈ دنیا دا سب تو بڑا مال او دی دولت ایک پلڑے چ رکھ پوری دنیا دی دولت ایک پلڑے چ رکھ تے فجر دیاں سنتا ایک پلڑے چ رکھ پوری دنیا دی دولت مل کے فجر دیاں سنتا دا مقابلہ نہیں کر سکتی فجر دی نماز پڑھ کے جڑے اذکار کرنا ہے آندھے نہیں یہ جادو ہو گیا ہے ایویں ہو گیا ہے ایویں ہو گیا ہے خدا دی قسم کھا کے کہنا میں باوضو بیٹھا فجر دی نماز تو بعد دے اذکار مغرب تو بعد دے اذکار کرنے تسی شروع کر دے تھوڑے تے کوئی شیطان حملہ کر ہی نہیں سکتا ساری رات تے نیٹ چلانے ہیں ساری رات فیس بک چلانے ہیں گھر دے وچ کدی نماز پڑھی ہے قرآن پڑھی ہے اے کنے بھی بندے بیٹھے ہو اللہ ہی ماشاءاللہ وچوں کو قرآن پڑھتا ہوئے بلا ناگا قرآن پڑھیا کرو پاویں ایک رکوع پڑھیا کرو قرآن دی بڑی برکت ہے جس گھر چ نماز پڑھی جاندی ہے قرآن پڑھیا جاندا اس گھر چ شیطان نہیں آوندا جس گھر دے اندر 24 گھنٹے موسیقی چلے اوتھے پھر 24 گھنٹے لڑائی ہونی ہے گھر چ بد امنی بے سکونی ہونی ہے اگر گھر چ سکون چاہندے ہو اللہ دا قرآن پڑھیا کرو تے گھر دے اندر نوافل پڑھیا کرو نبی پاک نے فرمایا نا جڑا پچھلی راتی 2 نفل پڑھدا ہے 2 نفلاں چ 10 ایتاں پڑھدا ہے تو ہی آندے 10 ایتاں مولوی جی ہوندی نہیں کریے گی او فلک ناس تے ہوندی جے کہ نہیں فلک دیاں 5 نے ناس دیاں 6 نے 11 ہو گئیاں پہلی رکعت دے اندر سورہ فلک پڑھ لے تے دوسری چ ناس پڑھ لے اپنی زندگی دا معمول بنا لے 2 نفل ہی پڑھ لیا کر پوری تہجد نہیں پڑھی جاندی اللہ نے قیامت دا دن ہوئے گا جدوں تو میری عدالت چاہیں گا میں تینوں غافلاں چو نہیں اٹھاواں گا تہجد گزاراں چو اٹھاواں گا جے بھی بندہ 2 نفل بھی پڑھ کے تہجد گزاراں نہ شامل نہ کرے یہ جنہ بعد نصیب بھی ہے نبی علیہ السلام نو کنیاں نمازاں